پیرو مرشد بابا جی سرکار نے فرمایا ہے کہ جو 5واں نقطہ ہے خانقاہی نظام کے حوالے سے خدمت خلق، اس موضوع پر محمد سمیع اللہ نوری طیبی بھی اپنے خیالات کا اظہار فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم، صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وسلم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ حضرت کرما والے کرم کمائی جاندے، حضرت کرما والے کرم کمائی جاندے، بے خبر لوکاں تائیں رب ملائی جاندے، می رحمت دا وسائی جاندے، حضرت کرما والے کرم کمائی جاندے، اجڑے گھر وسائی جاندے، حضرت کرما والے کرم کمائی جاندے، سدھے رائیں لائی جاندے، حضرت کرما والے کرم کمائی جاندے۔ اور عجب میں نے شان دیکھے کرما والے پیر دے، عجب میں نے شان دیکھے کرما والے پیر دے، بیڑے کیتی پار جاندے ہر دکھی دلگیر دے، عجب میں نے شان دیکھے کرما والے پیر دے، مٹی نوچا سونا کر دے اثر جو اکسیر دے، عجب میں نے شان دیکھے کرما والے پیر دے، کامل کوئی نہ دیکھے نظر تے نظیر دے، عجب میں نے شان دیکھے کرما والے پیر دے، شمس وانگوں روشن کر دے سینے دامن گیر دے، عجب میں نے شان دیکھے کرما والے پیر دے۔ بعد حمد و ثنا میرے آقا و مولا رہبر و رہنما پیر و مرشد پیشوا شیخ کامل ولی کامل مرشد کامل پیر کامل ہادی کامل مرد کامل اعلیٰ حضرت گنج کرم منبع کرم مخزن کرم معدن کرم مرکز کرم خزینہ کرم گنجینہ کرم ابر کرم بحر کرم بہار کرم سراپائے کرم کرم ہی کرم اعلیٰ حضرت کرما والے رحمت اللہ تعالی علیہ۔ میرے ذمہ خدمت خلق دے عنوان دے نام موضوع لگایا گیا اور حکم فرمایا گیا کہ اس موضوع دے اوپر اظہار خیال کرنا ہے، اور ایک ایسا موضوع ہے، ایک ایسا عنوان ہے کہ جس دی طرف رہنمائی اور بڑا واضح اشارہ میرے حضور بابا جی پیر سید میر طیب علی شاہ صاحب بخاری آپ نے فرمایا ہے۔ خلق دے حوالے دے نال بابا جی حضور اکثر آپ مختلف نکات تے بڑی تفصیل دے نال آپ وضاحت فرماتے نے، اور خدمت خلق ایک ایسا مشن ہے، ایک ایسا پروگرام ہے، ایک ایسا سلسلہ ہے، ایک ایسا شعبہ ہے کہ جڑا در حقیقت اگر کسی نے اس دے وچ کما حقو ہو، اس دا اگر حق ادا کیتا ہے، اس فریضے نو سارا انجام دیتا ہے، تو وہ اولیاء اللہ ہی نے۔ آج ساڈے ذہن میں آندا ہے، اسی مغربی میڈیا تو متاثر ہو کے اسی کہنے ہیں کہ جی انگریز اور باہر دے ملکاں دے اندر انسان تے انسان جانوراں دی بھی بڑی قدر کیتی جاندی ہے، اوتھے جانوراں دی بھی حقوق دا خیال کیتا جاتا ہے، اوتھے انساناں دی بے شمار انہاں دی خدمت اور انہاں دی سہولتاں دا خیال کیتا جاتا ہے۔ کسی نے پیر سید کرم شاہ صاحب الحضری رحمت اللہ علیہ آپ دے کولے سوال کیتا کہ جناب کی وجہ ہے کہ غیر مسلم جڑے نے وہ ترقی کر رہے نے اور مسلمان جڑے نے یہ دن با دن پسماندگی دا شکار ہو رہے نے؟ انہوں نے جواب دیتا کہ مسلم اور غیر مسلم دا مسئلہ تے ایک سائیڈ تے رکھ دیو، پہلے صرف ایک انسان دی حیثیت دے نال دیکھا جائے
کہ خواہ ایک انسان مسلمان ہوئے، خواہ ایک انسان کافر ہوئے، غیر مسلم ہوئے، تو اسی دیکھنا ہے کہ جڑے غیر مسلم نے وہ انساناں دے بارے وچ کی سوچ رکھتے ہیں، کی رویہ رکھتے ہیں. اور ظاہر ہے کہ غیر مسلم انساناں دے بارے وچ انتہائی محتاط نے، اور انہاں دا رویہ بڑا انساناں دے بارے وچ محتاط ہے. اور پیر کرم شاہ صاحب نے فرمایا کہ یہی وجہ ہے کہ جڑے غیر مسلم نے وہ صرف مخلوق خدا دی فلاح و بہبود نو پیش نظر رکھدیاں ہویا وہ ترقی کر رہے نے، اور مسلمان جڑے نے یہ مخلوق خدا دی خدمت دے وچ سستی اور کوتاہی کر رہے نے. اور مخلوق خدا دا درد اور مخلوق خدا دے بارے وچ جڑی ساڈی سوچ ہے اس نو درست کرن دی ضرورت ہے کہ مخلوق خدا دی خدمت یا خدمت خلق جڑی ہے یہ انبیاء کرام نے، صحابہ کرام نے اور اولیاء کرام نے جس طریقے دے نال سر انجام دیتی، آج ساڈو ضرورت ہے کہ اسی بھی اسی طریقے دے نال اس شعبے دے اندر اپنے آپ نو فعال کریے. میں وقت دی قلت دے پیش نظر صرف 2-4 مثالاں پیش کراں گا کہ اسی اپنے آقا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اسوہ حسنہ اگر دیکھیے کہ آپ نے مخلوق خدا دی خدمت اور رہنمائی آپ نے کس طرح آپ نے فرمائی کہ اگر آپ دے کسی بیمار اور بوڑھی مائی دے اگر گھر جا کے آپ نو جھاڑو بھی دینا پیا، اگر جا کے پانی بھی بھر کے دینا پیا، تو آپ نے یہ ساڈے سامنے ایک مثال پیش کی تھی. اور پھر آپ دے صحابہ کرام خلفائے راشدین حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے ہر روز آپ کسی نبینا دے کول جا کے روٹی چبا کے آپ اس دے منہ دے وچ نوالا دے دے سن. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگیا کہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ روزانہ چھپ چھپ کے کدھر جاندے نے. آپ نے ایک دن تعاقب کیتا اور پتہ چلا کہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک نبینے نو جا کے روٹی اپنے دنداں دے نال چبا کے اس نو کھلاندے نے. اور حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تو واقعہ تسی سنیا کہ دوران گشت مدینہ منورہ تو باہر آپ نے خیمے دے اندر ایک پیدائش دا وقت قریب سی، اور اس دے وقت آپ اپنی جدو آپ دے علم وچ بات آئی آپ اپنی زوجہ محترمہ نو لے کے گئے اور جا کے آٹا گنیا اور چولہے دے وچ جا کے اگ بالی. اور حضرت سیدنا عمر فاروق عنہ دا اے منظر اور آپ دا یہ عمل اس وضاحت دے نال موجود ہے کہ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اگ جلا رہے سن اور آپ جڑے نا ان دے اگ جلان وچ پھوکا مار رہے سن، آپ دی داڑھی جڑی ہے دھویں دے نال بھری ہوئی سی. اور حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دے دیکھو کئی مثالاں موجود نے کہ کنواں تک آپ نے پانی دا اور غلہ پورا آپ نے جڑا سارا وقف کر دیتا. اور حضرت سیدنا مولا علی مشکل کشا آپ نے دوران نماز ایک حاجت روائی فرمائی. ایک سائل آیا، اس نے سوال کیتا، آپ نے دوران نماز آپ نے اپنی انگلی ہلا کے انگوٹھی گرا دیتی کہ سائل بھی خالی نہ جائے اور اس دی بھی حاجت روائی ہو جائے. اور اسی طرح اولیاء اللہ جڑے نے انہاں دی بھی مثالاں ساڈے سامنے موجود نے. حضرت اعلی حضرت حضور میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ دی میں آپ دی ایک واقعہ پڑھیا کہ آپ قصور شہر دے اندر آپ اپنے بیلیاں دے نال جا رہے نے کہ آپ دی نظر پئی کہ ایک چوڑی جڑی ہے جمع دار نہیں اپنی کوڑے کرکٹ دی ٹوکری اٹھانا چاہ رہی ہے مگر اس دے کولوں اٹھائی نہیں جا رہی. اور میرے اور تواڈے آقا اعلی حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ نے آپ نے پہل فرمائی اور آپ نے قدم بڑھائے اور جا کے آپ نے اس جمع دار دی کوڑے والی ٹوکری اٹھان دے وچ آپ نے مدد فرما دیتی. اور اسی طرح حضرت خواجہ اعلی بخش توسوی رحمت اللہ علیہ دا واقعہ تسی سنیا کہ آپ دے کولوں پوچھا گیا کہ حضور خواجہ صاحب آپ کی کرنا چاہتے ہیں اپنی زندگی دے اندر کی آپ بننا چاہتے ہیں؟ تو آپ نے فرمایا کہ حضور میں تے بیلیاں دے جوڑے سیدھا کرنا چاہنا. یہ ایسی مثالاں نے کہ جڑیاں مخلوق خدا دے نال محبت اور مخلوق خدا دے نال پیار اور مخلوق خدا دی خدمت تے مبنی نے. اور میرے حضور حسب کرما والے رحمت اللہ علیہ
آپ نے اپنے صاحبزادے حضور بابا جی پیر سید عثمان علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے فرمایا کہ پیر جی تسی آئے گئے بیلیاں نو لنگر شریف کھوا چھڈیا جے تے اللہ تعالیٰ قیامت تک تواڈے کولوں کسی چیز دی تھوڑ نہیں آن دے گا۔ اور اج آپ دے جانشین آپ دے صاحبزادے آپ بھی دیکھو یہ لنگر شریف دا سلسلہ جڑا آپ نے دن رات جاری فرمایا ہے، اور آپ نے یہ لنگر شریف تو علاوہ اور جو بیلیاں نو ایک خدمت خلق دا آپ درس دے رہے ہیں، اس تو بھی مراد یہی ہے کہ بیلی آپس دے وچ پیار محبت رکھن، ایک دوسرے دے دکھ درد اور مسائل تو آگاہ ہون، اور ایک دوسرے دے جڑے مسائل نے انہاں نو حل کرن دے وچ ایک دوسرے دا ساتھ دین، بیلیاں نو جڑا نا انہاں دے نال شفقت اور محبت دے نال پیش آن، اور کسی بھی بیلی دا کوئی دکھ ہے، کوئی پریشانی ہے، کوئی مصیبت ہے تے کوشش کرو کہ حل کرو۔ اگر حل نہیں کر سکتے تے کم از کم دل دے وچ درد تے محسوس کرو، دل دے وچ اس دی ایک کوشش اور خواہش تے محسوس کرو کہ یار اگر اس بیلی دی مدد نہیں کر سکتے تے سانو اس دی کوشش کرنی چاہیے کہ اسی اس بیلی دے کام آ سکیے۔ اور ایک ایسا مشن، ایک ایسا جذبہ ہے کہ اگر اس خدمت خلق دے اگر تسی شروع ہو جاؤ، اگر عمل کرنا شروع کر دو، اور اس دے وچ ایک بڑا اہم نقطہ جڑا ہے خدمت خلق دے وچ جڑی ایک میری ناقص علم دے مطابق جڑی سمجھ چ آیا کہ ماڑیاں نو غریباں نو بھکھیاں نو روٹی کھوانا ایک خدمت خلق دا بہت اچا کام ہے۔ اگر تسی بیلی اس کام تے لگ جاؤ تے تواڈے دنیا دے اور آخرت دے سارے مسئلے حل ہو سکتے ہیں۔ صرف روٹی جیڑی نا اے کسے بھکھے بیلی نو کھوا دیو تے اس دے بے شمار حدیث پاک دے اندر فضائل موجود نے، اور اس روٹی کھوان دا بے شمار جڑا ثواب ہے۔ اور حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی حضرت غوث الاعظم جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ میں سارے اعمال دے اوپر غور کیتا، سارے اعمال دے میں غور کیتا، مگر تمام اعمال دے وچوں مینوں کسے بھکھے نو کھانا کھلانا والا جڑا کام ہے یہ سب تو افضل ترین نظر آیا۔ اور آپ فرماندے نے اگر میرے کول سارے جہان دیاں اگر نعمتاں موجود ہون تے میں ساریاں دی ساریاں بھکھیاں نو روٹی کھوان تے خرچ کر دیاں۔ اور اسی سلسلے دے اندر الحمدللہ لاہور دے وچ بے شمار مراکز دے اوپر اسی سلسلے نو بڑھان واسطے حج صاحب دا لنگر بیلیاں دے دروازیاں تک گھراں تک پہنچان واسطے بھکھے یتیم ندار مسکین بیلیاں نو انہاں دی خدمت کرن واسطے اس سعادت حاصل کرن واسطے طیبی لنگر خانیاں دے نام تو بے شمار جگہ تے لنگر خانیاں دا سلسلہ شروع کیتا گیا ہے۔ اور میں دعوت دیاں گا کہ جڑے بیلیاں تک ایک پیغام نہیں پہنچ سکیا، جڑے بیلی اس لنگر خانے دے سلسلے تو آگاہ نہیں ہو سکے، وہ بیلی فی الفور مرکز تو رابطہ کرن اور اس سلسلے دے وچ شامل ہو جان۔ تواڈے سامنے اے لنگر خانے دا ایک بینر بھی موجود ہے۔ اس لنگر خانے دے مشن نو فروغ دین واسطے جتنی بھی حیثیت ہے، جتنی بھی توفیق ہے، اپنے عیسائیاں دے مہربانی دے نال اللہ تعالیٰ دے دتے ہوئے مال دے وچوں کوشش کرو کہ بے شک 2 4 5 بندیاں نوں روٹی کھلا دیو، اور کوشش کرو کہ اپنے علاقے دے کوئی یتیم، کوئی مسکین، کوئی غریب، کوئی ندار لوگاں نو تلاش کرو اور انہاں دی روٹی دا بندوبست کر دیو۔ اور یہ روٹی کھلانا یہ نہ سمجھو کہ روٹی کھلان دے نال جڑا نا اس بندے نو بیکار کر دیتا جائے گا، وہ تے روٹی کمانا چھڑ دے گا، وہ روزگار جڑے نا جانا چھڑ دے گا، نہیں، بلکہ اللہ والے دا طریقہ رہا کہ روٹی کھلا کے محبت دے نال اخلاق دے نال انہاں لوکاں نو اپنے قریب کردے سن، اپنے قریب کرن تو بعد انہاں نو تبلیغ کردے سن، تربیت کردے سن، اور تربیت کرن تو بعد انہاں نو خود روزگار جڑا ہے انہاں نو بلکہ لنگر جاری کرن والا بنا دیندے سن۔ تسی دیکھو اللہ والا دے جڑے قریب گئے انہاں نے جدو لنگر جڑا نا اوتھے جا کے کھادے، اس تو بعد لنگر کھوان والے بن گئے، پھر ہزاراں لوگاں نو لنگر کھلانا انہاں نے شروع کر دیتا۔ اور اج حضور داتا صاحب دے بھی مزار تے تسی دیکھو کس طرح لنگر کھلایا جا رہا ہے۔ تو میں اسے موقع تے میں عرض کراں گا کہ لاہور دے اندر ایسے مرکز درود و سلام بھی بنائے گئے نے، ایسے پنڈاں اور محلیاں دے وچ درود پاک دا بھی سلسلہ شروع کیتا گیا ہے، جڑا ایک روحانی تربیت دا ایک بنیادی نقطہ ہے کہ درود پاک بیلی کثرت نال پڑھن۔ الحمدللہ ساڈا ایک مرکز درود و سلام، مرکز میلاد رحمان پورا رائے ونڈ دے قریب ایسا ایک چھوٹا جا پنڈ ہے کہ جس پنڈ دے ہر گھر دے وچ ہر بچہ اور عورت اور بیلی روزانہ سینکڑے اور ہزاراں دی تعداد میں درود پاک پڑھدا ہے۔ الحمدللہ جدو مہینے بعد درود پاک ختم پاک میلاد پاک دے وچ جمع کیتا جاندا ہے تے 40 لاکھ اور 50 لاکھ دے مرتبہ درود پاک جڑا شمار کیتا جاندا ہے۔ میں اس مرکز دے خادم
اور نگران جناب بابا صوفی رشید صاحب دی خدمت گزارش کراں گا کہ وہ تشریف لیان اور ایک درود پاک دا تحفہ بابا جی حضور دی طرفوں انہاں نو جڑا عطا کیتا جائے گا تاکہ درود پاک جس محبت نال اوتھے پڑھایا جا رہا ہے بچیاں اور عورتاں دی ایک عادت بنائی جا رہی درود پاک دی وہ بیلی جڑے نے اوتھے ہور ذوق شوق نال کم کر سکن. اور اس تو علاوہ دوسرا مرکز میلاد دھوندے اون دے خادم مرکز میلاد جناب مقبول احمد صاحب جڑے نے انہاں دے مرکز تے بھی 15-20 لاکھ جڑا درود پاک پڑھیا جا رہا ہے انہاں دی خدمت بھی گزارش کراں گا کہ درود پاک دا تحفہ قبول فرمان. اور جس طرح اے بیلی اج بابا جی حضور دے کولوں اے سعادت حاصل کر رہے نے درود پاک دے اے برکت دی وجہ تو انہوں نے سعادت حاصل ہوئی. میں لاہور دے دیگر تمام بیلیاں دی خدمت وچ گزارش کراں گا کہ اپنے اپنے علاقے دے اندر مرکز درود و سلام قائم کر کے میلاد پاک نو فروغ دین واسطے درود پاک دا ایک ذریعہ اپناؤ اور اپنی زباناں تے درود پاک جڑا نو ہر وقت جاری کرو. اور درود پاک حصہ فرمایا کرتے سن کہ درود پاک ہی اسم اعظم ہے. دعا ہے کہ اللہ کریم مینوں تانوں تواڈیاں ساڈیاں اولاداں نو اللہ کریم نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت اور آپ دی غلامی دے وچ زندہ رکھے, آپ دی محبت اور غلامی وچ مارے اور کل قیامت والے دن آپ دی محبت اور غلامی وچ اٹھائے. وما علیہ